ساری عمر کمائی چ لا دتی تے اوہ کمائی اپنے مکاناں تے لائی تے رہنا نصیب ای نہ ہویا۔ اساں ایہہ وی ویکھیا اے۔ تے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے اس چیز نوں لکھیا اے کہ اک بلبل باغ دے اندر آلھنا رہی سی بناندی، اجے نہیں چڑھیا توڑ محمد تے اڈ گئی اے کرلاندی۔ باغ تیرے دی راکھی کر کے میں ساری عمر گزاری، تے پکن تے جد آیا محمد، لے گئے ہور وپاری۔